السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ اللہ پاک دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی اس احکم الحاکمین واسطے ہے جو ساری کائنات دا لجپال غریب نواز، ہر ایک دیا مشکلہ نو حل کرنے والا، جو علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے۔ انہ علیم بذات الصدور ہے، اس دی حمد و ثنا تے بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان محبوب خدا حبیب کبریا سید الثقلین شفیع المسلمین رحمت للعالمین، میرے اور تساں دے دلاں دی بہار، آمینہ دے تاجدار، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دنیا دے اندر ساڑے اس معاشرے دے اندر بڑے سارے گناہ، ایسے گناہ نے کہ جڑے کثرت دے نال گناہ پائے جاندے نے، اور ساڑے معاشرے دے اندر ایک گناہ ایسا ہے کہ جڑا حسد والا گناہ ہے۔ اج عزیز رشتہ دار قریبی ایک دوسرے تو حسد دی بنیاد تے ایک دوسرے دے نال تعلق ختم کر دینے، بنیاد صرف حسد ہے۔ سکا بھائی اپنے بھائی تو حسد کردا ہے کہ میرے بھائی دے بیٹے کامیاب ہو گئے نے تے میرے پتر نلائق نے، حسد دی بنیاد ہے۔ کسے بھائی کو مال زیادہ ہے تے دوسرا بھائی او دے تو حسد کردا ہے۔ عام طور تے خواتین دے اندر ایک چیز بڑی پائی جاندی ہے، اور حسد دی آڑ دے اندر آ کے فتنہ، فساد، لڑائی جھگڑا طول پکڑ جاندہ ہے۔ حالانکہ حسد کرن دی بجائے اگر تو سبحان اللہ پڑھے، ماشاءاللہ پڑھے، کسے دی روزی ویکھ کے، کسے دا کاروبار ویکھ کے، کسے دی گڈی ویکھ کے، کسے دا مکان تے دکان ویکھ کے اگر تو سبحان اللہ ماشاءاللہ پڑھے گا نا، اللہ او دی خیر و برکت کرن گے تے نال تیرے واسطے بھی خیر و برکت ہو جائے گی۔ نہ دل دے اندر ملال رکھے آ کر
کسے بھائی دے متعلق حسد نہ رکھیا کر۔ اج تے ظالم کئی ایسے لوگ نے جڑے سکے والدین تو حسد کردے نے، اور کئی والدین ایسے نے جڑے اپنی اولاد تو حسد کردے نے۔ معاشرے دے اندر بگاڑ آ چکی ہے، اور اس قدر معاشرہ بگڑ چکے ہے۔ اور حاسد جڑا بندہ ہے نا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایاکم والحسد فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب۔ فرمایا بچ جاؤ، حسد کولو بچ جاؤ۔ حسد نیکیاں نو انج کھا جاندا ہے، تیریاں نمازاں، تیرے ذکر و اذکار، تیرے قرآن دی تلاوت، تیرا صدقہ و خیرات کرنا نیکیاں نو اس طرح کھا جائے گا جس طرح اگ لکڑی نو کھا جاندی ہے۔ حسد نہ کریا کر، اپنے ویرا دوستا یارا ہمسایاں دے نال حسد نہ رکھیا کر، بلکہ پیار تے محبت کریا کر۔ جنوں اللہ عزت دے دے، پوری کائنات مل کے انہوں ذلیل نہیں کر سکتی، تے جنوں رب ذلیل کرنا چاہے تے کوئی عزت دے سکتا نہیں دیکھ سکتا۔ آؤ قرآن دا مقام نوٹ فرماؤ۔ اللہ ذوالجلال نے قرآن مجید کے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہون والا قرآن، اللہ فرماندے نے قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ ذوالجلال فرماندے نے دنیا کائنات دے لوگو قل اللہم مالک الملک، یہ ساری بادشاہت اللہ دی ہے، یہ سارا خالق و مالک میرا اللہ ہے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء، اور جنوں چاہے بادشاہت عطا کر دے، تؤتی الملک من تشاء۔ رات ستا ہے تے وزیر اعظم ہے، سویرے اٹھے آئے تے اے جیڑا ککھا نالوی ہولا ہو گیا ہے، اسیر اعظم بن گیا ہے۔ آج کرسی عدالت دے وے، کل جیڑا نو جیل دے اندر قید کر دیتا گیا ہے، آج وزارت دی کرسی دے اندر ہے تے کل کال کوٹری دے اندر پا دیتا گیا ہے۔ اے ساریاں میرے مالک دی مرضیاں نے، تو تل ملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء۔ اللہ جنوں چاہے عزت عطا کر دے تے جنوں چاہے اللہ ذلیل کر دے، وہ بیدک الخیر، ہر خیر بلائی او دے ہاتھ دے اندر ہے۔ انک علی کل شیء قدیر۔ اللہ ذوالجلال فرماتے ہیں میں ہر چیز سے قدرت رکھن والا، ہر چیز سے قادر میں ہوں۔ رب العالمین دا وے قرآن ہے، اللہ فرماتے ہیں میں ذلیل کرنے والا، میں عزت دینے والا ہوں۔ اب ایک نظر دو بھائی آدم علیہ السلام دے بیٹے نے، دو بھائی سکے نے، آپس دے اندر حسد دی بنیاد تے لڑائی ہو گئی، اختلاف ہو گیا، عورت دی بنیاد تے اختلاف ہو گیا۔ ہن حابیل جیڑا بڑا اللہ دا نیک بندہ ہے، قابیل جیڑا اپنے پائی تو حسد کرن والا ہے، اے دی قربانی قبول ہو گئی، حابیل دی قربانی قبول ہو جاندی ہے، قابیل دی قربانی قبول کوئی نہیں ہوئی۔ ہن حسد دی بنیاد ہو گئی ہے، حسد آ گیا نا دعا دے اندر، یعنی ایک بھائی دے دل دے اندر نہ
حسد آ گیا کہ ایدی قربانی کیوں قبول ہوئی ہے؟ اللہ ذل جلال دا قرآن اعلان کردا ہے، فرمایا لَئِن إِلَيَّ يَدَكَ لِتَقْتُلَنِي مَا أَنَا بِبَاسِطٍ يَدِيَ إِلَيْكَ لِأَقْتُلَكَ۔ اے پائی اپنے پائی نو قتل دیاں دھمکیاں دے رہے ہیں۔ اج ساڈے معاشرے دے اندر پائی دا کاروبار چمک جائے، اولاد کامیاب ہو جائے، اللہ گڈی بھی عطا کر دے، اللہ کوٹھی بھی عطا کر دے، دوسرا پائی بھی حسد کری جاندا ہے، او بے کہ ماشاءاللہ پڑھیا کر، سبحان اللہ پڑھیا کر، اللہ میرے ویر نو عطا کیتا ہی تے منو بھی عطا کر دے، اللہ میرے ویر نو عطا کیتا ہے، اے دنیا دا مال میرے ویر نو عطا کیتا ہے، اللہ منو بھی عطا کر دے، لیکن آ دیکھنا صحیح قبیل دے دل دے اندر حسد آ گیا ہے، انہیں حسد دی آگ دے اندر جل دیا ہویا، اپنے پرہانو قتل دیاں تمکیاں دے دیتیاں نے، آج ایک پائی دوسرے پائی نو رشتہ نہ دے وے، او قتل دیاں تمکیاں دیندہ ہے، جانو مارن دیاں تمکیاں دے دیندہ ہے، او انہیں منو رشتہ نہیں دیتا، ہن ویختے صحیح نہ مالک دی مرضیہ جنہوں اللہ عطا کر دے وے تے کئیاں نو اللہ کچھ بھی انا عطا کرے، اے تے مالک دیاں مرضیاں نے۔ ہن قبیل دے دل دے اندر حسد آ گیا ہے، اس حسد دی آگ دے اندر انہیں اپنے پرانو قتل کر دیتا ہے، اپنے پرانو قتل کر دیتا ہے، لِتَقْتُلَنِي مَا أَنَا بِبَاسِطٍ يَدِيَ إِلَيْكَ لِأَقْتُلَكَ۔ اپنے بھائی نو قتل دیا تمکیاں دین تو بعد انہیں اپنے بھائی نو قتل کر دیتا ہے۔ ہن ویکھنا کی حسد دی بنیاد، حسد لے کے بہ گیا اس پائی نو، اے دی قربانی کیوں قبول ہوئی ہے تے میری قربانی کیوں قبول نہیں ہوئی؟ میں صرف اختصار نال بیان کرنا چاہنا، صرف نشاندہی کرنا چاہنا۔ ان دونوں پائیاں دے درمیان ایک پائی دے دل دے اندر حسد آیا، انہیں قتل کر دیتا، اوے اپنے پائی والو بے کے، عزیز و اقارب والو بے کے، رشتہ دارہ والو بے کے حسد نہ کریا کر، بلکہ آکیا کر ماشاءاللہ سبحان اللہ، اللہ جینو عطا کیتا ہی تے منو بھی عطا کر دے، اللہ دے مال دے اندر مزید خیر و برکت کر دینا۔ ہن ویکھنا ذرا حسد دی بنیاد دے اندر میرے تیرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے بھی حسد دی بنیاد تے میرے آقا نو اللہ نے عزتہ عظمتہ عطا فرمایا، میرے اللہ نے شان و شوکت میرے محبوب پیغمبر نو عطا فرمائی ہے۔ دنیا کائنات دے اندر کوئی میرے آقا دی شان دے اندر گستاخی کرے نا، او دی سزا سزائے موت ہے، او دا سر تن تو جدا کر دیتا جائے گا۔ میرے محبوب پیغمبر نو اللہ نے شانہ عطا کی دیا، اللہ مناشرہ لکا صدرک ووضعنا عنکا وزرک الذی انقض ظہرک ورفعنا لکا ذکرک۔ میرے محبوب علیہ السلام دے چرچے لیندے بھی چڑھدے بھی اللہ ذو جلال نے پوری کائنات دے اندر میرے محبوب علیہ السلام دا نام بلند کیتا ہے، اور جتے رب دا نام آئے ہوتے میرے محبوب دا بھی نام گوجرے ہے، اور دنیا دے ہر چپے دے میرے محبوب علیہ السلام دا تذکرہ ہو رہا ہے، اور کوئی لائن، کوئی یہودی، عیسائی، مجوسی کوئی آسمان دی طرف منہ کر کے تھکے گا، تھکو دے منہ تے گر جائے گی، میرے محبوب دا نام کل بھی چمکدا سی، آج بھی چمکدا، قیامت تک چمکدا رہے گا۔
اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر گستاخی کیتی گئی. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان ویکھ کے نا تے کئیاں نو بڑا حسد ہویا, حسد اٹھیا. اج کسے نو عزت مل جائے, کسے نو وقار مل جائے, کوئی اللہ کرسی تے بیٹھ جائے تے ایویں لوگ حسد کرنا شروع کر دیندے نے. ایویں لوگ جڑا حسد دی بنیاد تے پھر ہیلے بہانے بنا کے جادو والے اور ٹونے والے پاسے لگ جاندے نے. اوے حسد نہ کریا کر, حسد تینو تباہ و برباد کر دے گا. اور جدے متعلق تو حسد کرے گا اللہ انہوں عزت عطا کر دین گے. ہن وے نا میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے بنیاد حسد ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے متعلق حسد دی بنیاد دے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے متعلق جڑا ایک بچہ تیار کیتا گیا, چھوٹا جہا بچہ, اینو کیا گیا جا محبوب علیہ الصلوۃ والسلام دے وال مبارک لے کے آ. اے بچہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے نا کول آ جاندا ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام بچے نا پیار کرے کر دے. ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا لیس منا. میرے آقا فرماندے نے او بندہ ساڈے وچوں ہی نہیں جڑا چھوٹیاں نال پیار نہیں کردا, وڈیاں دی عزت نہیں کردا, او بندہ ساڈے وچوں ہی نہیں. میرے محبوب علیہ الصلوۃ والسلام اس بچے نال پیار کریا کر دے, اس بچے نال محبت کریا کر دے. اس بچے نے وال اتار کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے سر مبارک دو وال اتارے, لے جا کے اس بندے نو دے دیتے. لبید بن عاصم دا نام ہے. انہیں ٹاڈو ٹونا شروع کر دیتا ہے. انہیں 11 گنڈا بن کے ایک کنویں دے اندر چھوڑ دیتے وال. میرے محبوب علیہ الصلوۃ والسلام اے جواز کل کر دیتے بھول جایا کر دے. سیدہ عائشہ صدیقہ صحیح البخاری دے اندر موجود ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام عائشہ کہندیاں نے رضی اللہ تعالی عنہا میرے آقا گل کر دے, پھر آندے میں کم ہو سکدا کیتا کہ نہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام اسی کشمکش دے اندر نے رات ستیاں خواب دے اندر میرے اللہ رب العالمین نے تو آسمان تو فرشتے نازل فرمائے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آئے نا, آ کے آندے نے سونیا محبوب لبید بن عاصم نے تو آڈے تے حسد دی بنیاد تے جادو کر دیتا ہے. اللہ ذوالجلال نے 11 آیتہ نازل فرما دیتیا. فرمایا کل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات فی العقد ومن شر حاسد اذا حسد. بسم اللہ الرحمن الرحیم. قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس. میرے آقا ایک ایک آیت پڑھ دے جاندے نے, گرا کھل دیاں جاندیاں نے. حسد دی بنیاد تے میرے محبوب پیغمبر تے جادو دے اثرات نمایاں ہو گئے. یار میں تے سنائے چالنا وا حسد نہ کریا کر. جدے متعلق تو حسد کرے گا اللہ انہوں شانہ عزت عطا کر دین گے. دنیا دا ذلیل ترین بندہ بن جاندا حاسد جیڑا حسد کرنے والا. اب اینا یعقوب علیہ الصلوۃ والسلام دے پتر اے حسد کر بیٹھے. حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دے بیٹے, اے بیٹے جڑے ایک بیٹے دے متعلق حسد کر لیندے نے. جناب یوسف علیہ الصلوۃ والسلام دے متعلق انہاں نے حسد کر لیا ہے. ابا جی یعقوب علیہ الصلوۃ والسلام بیٹے نال محبتاں تے پیار کریا کر دے. او کئی بچے ایسے ہوندے نے جنہاں نال والہانہ محبت ہوندی ہے, بندے دے اختیار دے اندر ہی نہیں ہوندا کہ او دے 5 پتر نے نا انہاں دے اندروں ایک پتر نال ایک انوکھی محبت ہوندی ہے, او دے اختیار دے اندر نہیں ہوندا. حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دے اختیار دے اندر نہیں. پتراں دی محبت ہے, سارے دی محبت سی, لیکن حضرت یوسف نال کچھ الگ ہی محبت سی. حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے بارے نہ بیٹیاں دے درمیان حسد ہو گیا.
ہوں انہوں نے کیا پلانگا بناتے ہیں پروگرام بناتے ہیں حسد جیڑا ہے یہ ویکھ لو کنی دور لے کے چلا جاندہ ہے انہاں اپنے پائی دے متعلق حسد کیتا ہے آندے کی نے اقتلو یوسف ابتراہو ارضی یخلو لکم وجہ ابیکم وتکونو من بعدی قوما صالحین سکے پھرا اپنے بھائی دے متعلق حسد کر دینے آندے نے اقتلو یوسف آئے اے پرامان دے متعلق حسد کیتا جا رہا ہے اس پرا دے متعلق حسد کیتا جا رہا ہے اقتلو یوسف بترہو ارضی اخلو لکم وجو ابیکم آندے نے حسد دی بنیاد تے آکھن لگے انہوں یوسف نو قتل کر دئی ہے یا انہوں کتے کہرے کھو دے اندر سڑ دئی ہے وجو ابیکم تے اپنے آپ دا چہرہ خالی ہو جائے گا وَتَكُونُ مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ آکھن لگے اسی اپنے باپ دے سامنے نیک ہو جاواں گے پروگرام بنا لیا حضرت یوسف علیہ السلام دے متعلق یہ سارے کٹھے ہو کے اپنے باپ حضرت یعقوب دے کول آ جاندے نے آندے نے کالو یا ابانا مالک لا تأمنا علی یوسف اور تے میں دسنا چاہنا واقعے دی بات آئی ہے سمجھ لو نوٹ کر لو یار اسی آنے فلاں بزرگ غیب جان دینے 10 دن کے میری مجھ چوری ہو گئی ہے کتھے گئی ہے میرے پیسے چوری ہو گئے کتھے گئے نے حضرت یعقوب علیہ السلام نو علم غیب نہیں اور غیب دا علم ہوندا تے کدی بھی اپنے پتر یوسف نو جدا نہ کر دے آندے نے ارسلو معنا غدی ارتا ویلاب وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کہنے لگے ساڑھے نال پیجو اسی اپنے پرانو ذرا پراٹھیا لے آئیے اسی سیر کرا لے آئیے کہنے لگے حضرت یعقوب علیہ السلام کہنے لگے او بیکھے آجے میرے پتر نو کتے پکے آڑی کھانا جائے اینا پروگرام دے تحت حضرت یوسف نو اٹھایا ایک کندیاں تے اٹھاندہ ہے دوسرا پھر ہوتے کو پکڑ کے اپنے کندے تے اٹھا لیندہ ہے باپ دی محبت دے سامنے باپ دے سامنے حضرت یوسف دے نال محبت کر دے جان دے نے پیار کر دے جان دے نے حضرت یوسف علیہ السلام نو اپنے موڈیاں تے چوک دے نے حضرت یعقوب نظراں تو اوجل ہوئے نا پٹک کے زمین تے حضرت یوسف نو مارے ہے سکا پر آگ سکا خون نا ایکو باپ دے بیٹے نے حسد دی بنیاد تے نا حضرت یوسف نو ٹھڈے مارنے شروع کر دیتے حضرت یوسف علیہ السلام نو مارنا شروع کر دیتا ہے مار دے ایک خو دے اندر لے جان دے نے خو دے قریب پہنچے نا حضرت یوسف علیہ السلام نو خو دے اندر سٹیا حضرت یوسف علیہ السلام فرمان دے نے اے میرے پراؤ منو کی وجہ کیوں خو دے اندر سٹ دے ہو پہ فلما ذہبوا بہی وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوا فِي غَيَابَتِ الْجُبِّ حضرت یوسف علیہ السلام نو خو دے اندر سٹ دیتا ہے حضرت یوسف علیہ السلام انج دیوار تے ہاتھ پاندے نے چھڑیاں مار دے نے اینا حسد پراواں دے اندر اینا حسد ہے اور لیکن اینا نو کی پتہ ہے تسی زمین دیا پستیاں دے اندر یوسف نو سٹ رہے ہو ایک وقت آئے گا اللہ میرے یوسف نو تخت مصر عطا کر دیں گے
حضرت یوسف علیہ السلام انہاں بھراواں نوں پتہ ہوندا نا خوہ دے اندر سٹن دی وجہ تو حضرت یوسف نوں تخت مصر مل جاندا ہے، انہاں بھراواں نے آپ چھال مار جانی سی۔ حضرت یوسف علیہ السلام ایک وقت ایسا آیا، میں اختصار دے نال بیان کرا، ایک وقت ایسا آیا اللہ نے تخت مصر عطا کر دیا، مصر دا بادشاہ بنا دیتا ہے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اور عزت کسے دی ویخ نہ سڑیا کر، عزت کسے دی ویخ نہ سڑیا کر، روزی ویخ کسے دی نہ سڑیا کر، گڈی کار کسے دی ویخ نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دے جے نال، کہہ لو یار، سکھ مل دے جے نال نصیباں دے، محل ویخ کے چگی ٹامینا، محل ویخ کے چگی ٹامینا، ایویں اپنا آپ گوامینا، سر غیراں اگے چکامینا، اوہ بڑھنا جو کچھ بیجاں گے، سکھ مل دے جے نال نصیباں دے، کیوں میری میری کرنا تو، آخر بننا مٹی دی تیری تو، ایویں چھڑ دے ہیرا پھیری تو، آجا بہ جا وچ مسیتاں دے، سکھ مل دے جے نال نصیباں دے، تو ایک دن ایتھوں جانا آئی، جدو موت نے تینوں بلانا آئی، تو ایک دن ایتھوں جانا آئی، جدو موت نے تینوں بلانا آئی، نہیں چلنے زور طبیباں دے، سکھ مل دے جے نال نصیباں دے، عزت کسے دی ویخ نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دے جے نال نصیباں دے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ حضرت یوسف علیہ السلام دے پراواں نے خوہ دے اندر سٹیا، اللہ نے عزت عطا کر دیا۔ اوے اج بھی کوئی اپنے برا دے متعلق حسد کرے یا اپنی ہمشیرہ دے متعلق حسد کرے، اپنے عزیز و اقارب دے متعلق حسد کرے گا، اوے اللہ انہوں عزت عطا کر دیں گے، تیریاں نیکیاں برباد، تیریاں نمازاں پڑھیاں برباد، تیرے صدقہ و خیرات برباد چلے جان گے۔ جدو تیرے دل دے اندر حسد دی بیماری آ گئی، اوے حسد نہ کریا کر اپنے ویران دے متعلق، اپنے ہمسایاں دے متعلق، اپنے عزیز و اقارب دے متعلق، اور
مگر اپنے مولوی دے متعلق حسد نہ کریا کر. مولوی چج دے کپڑے پا لے, چج دی جتی پا لے, ویکھنا گوارا نہیں کر دے. لو جڑا مولوی ساڈے سامنے جڑا روپیہ منگنے شروع کر دے, او دے کو جتی اچھی آ گئی, کپڑے اچھی آ گئے, گڈی اچھی مل گئی, اوے حسد نہیں بلکہ آکھیا کر ماشاءاللہ اللہ اینو عطا کیتا ہے تے مینوں بھی عطا کر دے. کبھی حسد نہ کرے آجے. اللہ ذوالجلال دی قسم ہے, حسد بیمار ہو جائے گا, حسد ڈپریشن دا شکار ہو جائے گا, حسد مختلف بیماریاں دے اندر مبتلا ہو جائے گا, بنے گا کچھ نہیں. انہوں اللہ نے ہور عطا کر دینا ہے, تو ذلیل و خوار ہو جانا ہے حسد دی بنیاد تے. اور ایک گناہ ایسا عام گناہ ہو چکے ہے کہ جنہوں گناہ اسی سمجھن واسے تیار ہی نہیں, ایدہ تصور ذہن دے اندر کرنا سے تیار ہی نہیں. حسد ایک ایسی بیماری ہے. نبی علیہ السلام نے فرمایا نیکیاں نو انج کھا جاندا ہے جو لکڑی اگ نو کھا جاندی ہے. اللہ ایسے گناہ کو محفوظ فرمائے, اور اللہ رب العالمین سانو آپس دے اندر پیار, محبت, مودت, الفت, چاہت پیدا فرمائے, اور اسی آپس دے اندر پیار اور محبت نہ رہیے. اللہ تعالیٰ بات نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ أَرْسِلْهُ مَعَنَا غَدًا يَرْتَعْ وَيَلْعَبْ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. حضرت یوسف علیہ السلام دے متعلق یہ سارے بھرا کٹھے ہو کے نا حضرت یعقوب دے کول آ کے آندے نے مالک لا تمنا علی یوسف انا لو